محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. تشریف لاتے ہیں خطیب اسلام حضرت مولانا محمد ذیشان مدنی صاحب. اپنے جذبات کا اظہار کیجئے. نعرہ تکبیر. عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، حضرت مولانا محمد ذیشان مدنی صاحب. ٹھیک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرا ہادی میرا مرشد حسنین دا نانا. معزز سامعین کرام، سننے والی ماؤں، معززات بہنوں، طلبہ کرام، صلح اعظام، علماء کرام، آج دی عظیم و شان دعوت اہل حدیث کانفرنس جو کہ الحمدللہ محترم جناب حاجی عمر صاحب، حاجی عبد الرحمن مکی صاحب اور انہاں دے بیٹے عبداللہ صاحب اور انہاں دے دیگر رفقاء نے سجائیے. اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. اور اسٹیج زلوہ افروز نے محترم جناب زبیر صاحب اور اسی طرح رانا محترم جناب بلال باجوہ صاحب بھی تشریف فرمانے. دیگر علماء کرام جتنے بھی تشریف فرمانے، اللہ سب دی تشریف اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. آج دے پروگرام دا درس دا موضوع ہے شفاعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک دی شفاعت کس بندے نو ملنی ہے؟ آج بڑے بڑے لوگ دعویٰ کر دینے اسی نبی پاک نال بڑی محبت ہے، بڑا پیار ہے. بھائی آج جڑی نا بد مزگی، بالکل خاموش ہو کے میری بات دی طرف توجہ کرو. اٹھو ہے بالکل بند کر دیو پکھا یار، کر دیو. اگر نہیں کو صاحب آنا پہ توجہ میری طرف رکھو. بد مزگی جڑی نا ختم کرو انہیں. اور ایک دوست دوسرے دوست واسطے بڑیاں بڑیاں قربانیاں دیندہ ہے. کدی ایک دوست دوسرے واسطے دیندہ ہے، کدی دوسرا پہلے واسطے قربانی دیندہ ہے. انہوں کہندے نے محبت. اسی دنیا تے رہ کے دعوے نبی پاک دے نال بڑے نے محبت دے، پیار دے. ساڈا بھی حق کے بند ہے
اسی دنیا تے رہ کے نبی پاک واسطے قربانی دئیے، رشتہ داراں دی، پڑوسیاں دی، یاراں بیلیاں دی، ماں باپ دی، کل قیامت دا دن ہوئے گا نبی پاک ساڑھے واسطے تیرے میرے حق دے اندر اللہ کو سفارشاں کر دیں گے۔ اور سفارشاں ملنیاں کنوں نے نبی پاک دی؟ جیڑا بندہ دنیا تے رہ کے نبی پاک نو اپنا ہادی اور مرشد ماندا ہوئے گا، جیڑا نبی پاک نو حسنین دے نانے نو اپنا مرشد اور ہادی ماندا، ذرا اپنا کھڑا کرو ہاں ماشاءاللہ۔ لو بھائی ذرا مل کے میرے نا جملہ پڑھنا میں، میرا ہادی میرا مرشد حسنین دا نانا ہے، تسی حسنین دا نانا مل کے پڑھنا میں ذرا، میرا ہادی میرا مرشد حسنین دا نانا ہے، مل کے ساری آن گمانڈ بار لے بھی سامنے ادھر لے مل کے جملہ پڑھنا بھی، میرا غادی میرا مرشد حسنین دا نانا ہے۔ ایک بار ذرا ہاتھ کھڑے کر کے، میرا غادی میرا مرشد حسنین دا نانا ہے، نوکر میرے مرشد دا، نوکر میرے مرشد دا ہے سارا زمانہ ہے، او دی گل نہ کرے جیڑا، او دی گل بھی نہ سنیا جے، او دی گل نہ کرے جیڑا، او دی گل بھی نہ سنیا جے، اساں اپنے یا بچیاں نو ایگو سبق پڑھانا ہے، اساں اپنے مل کے ذرا بچے بھی پڑھن، بچیاں والے بھی مل کے جملہ، اساں اپنے یا بچیاں نو ایگو سبق پڑھانا ہے، کی میرا غادی میرا مرشد حسنین دا نانا ہے، میرا غادی میرا مرشد حسنین دا نانا ہے، اپنے تے اپنے نے او غیرانے بھی منیا ہے، اپنے تے اپنے نے او غیرانے بھی منیا ہے، اس جگ تے سخی لوگوں حسنین دا نانا ہے، میرا غادی میرا مرشد حسنین، مل کے یار ایک باری ذرا، حسنین دا نانا ہے، میرا غادی میرا مرشد حسنین۔ آؤ حضرت مسلمانوں کرنا چاہ رہا میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو، آؤ ذرا میرے مدنی کریم آقا دے نال محبت دا اظہار کرنے والے مسلمانوں، ایسی تو کوئی ایمان نہیں کروں گا جس اندرالے طہار دی توہین ہوئے، اصحاب نبی دی توہین ہوئے، آل نبی دی توہین ہوئے، استغفر اللہ معاذ اللہ نیاسو باللہ لا حول ولا قوت الا باللہ۔ آؤ نظر عزیزہ نے من عرض کرنا چاہ رہا میرے رب کریم نے فرمایا، اے وضحا دے چنے والے واللیل دیا
زلفا والے آزاد کاجل والے علم نشرہ دے سینے والے سراج منیر دے چہرے والے بدر منیر دے مقام والے تاغا دی شان والے حامین دے گنن والے مزمل دی گمنی والے مدثر دی چادر اڑ کے سونے والے وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ غرما دے دینے پاک والے وما ینطق عن الہوی پاک بنیا والے کندرا تکلم وجہ کا فی السماء دے چہرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے کملی والے سونیا محبوبہ اور میں جی رب جلیل و کموں میں فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ اللہ میں قربان جوازی جان مل عام مسلمان نوز کرنا چاہنے ہمیں اللہ کریم نے کیسا نبی تینو میں نو عطا فرمایا وے او جس نبی دی شان بڑی ہے مقام بڑا وے میں کس نبی نو اپنا نبی منیا وے میں حجات الوداع دے حاجیاں نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں جناب 1400 نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں عشرہ جناب 313 بدریاں نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں عشرہ مبشرہ نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں خلفۂ راشدین نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں ابو بکر دی صداقت نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں عمر دی عدالت نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں عثمان دی حیا نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں علی پاک دی شجاعت نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں جناب صدیقہ جناب عائشہ نو صدیقہ کائنات منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں فاطمہ تو زہرا نو خاتون جنت منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں حسن تے حسین نو جنتی شہزادہ منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں جنت نو جنت منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں دوزخ نو دوزخ منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں جنت دے 8 دروازیاں نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں عذاب قبر نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے میں قرآن دے 3 سپاریاں نو منیا وے مصطفیٰ دے قیم دے منیا وے لوگو پھر منو قیم دا حق دے دے مول آج میں تیرے کوٹلی اندر کہنا چاہنا مول اوہ اسی رب نو رب بھی منیا وے تے مصطفیٰ دے قیم دے منیا وے جی اسی رب نو رب بھی منیا تے کدے قیم دے منیا ہے مصطفیٰ دے قیم دے منیا ہے میرے نبی دی آمد تو پہلے پہلے لوگ جناب گمرائی دی عالم دی اندر اتے لڑائیاں جھگڑے آمنے کتے دنگا فساد آمنے میرے نبی آئے نے اور جاگ اندر بہارا آئیاں مسکرا پہیاں نے بہارا میرے نبی نے لوکاں نو جہالت دی اندھیریاں چوک کڑیا ہے میرے نبی نے کفر دی اندھیریاں چوک کڑیا ہے میں کیوں نہ کہنے مال محمد مصطفیٰ آئے بغار اندر بغار آئے ذرا تسی بھی ملے کے ایک باری میرے نال جملہ پڑھو بہار پیدا کرو نا محمد مصطفیٰ آئے بغار اندر بغار آئے محمد کی گالے روٹی کھا دیئے ساریاں نے پڑھ دینی پھر اچھی طرح مل کے ایک باری میرے نال جملے پڑھو نا تسی انج دے ہے نہیں سو جنج دے ہو گئے ہو کوٹلی میں کہڑا کوئی پہلی باری آیا یا تسی میں نو پہلی باری سن دے ہو پہ اگے بھی میں آیا تسی انج دے ہے نہیں سو جنج دے ہو کے بیٹھے ہو مل کے یار سپیکر تھوڑی آواز رہا کھولو سپیکر نا دوروں ذرا مائک آواز ٹیچ کرے تے مل کے ذرا محمد مصطفیٰ آئے بغار اندر بغار آئے زمین کو جو میں نے جنت سے خوشبو بار بار آئی جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں کمر کی چاندنی قدموں کو چومنے کو نصارائی محمد مصطفیٰ آئے
بغار اندر ہاں ہے عزیزان منرد کرنا چاہ رہا میری امام علی مقام حسن احمد نانا جان نال پیار کرنے والے مسلمانوں آؤ ذرا میرے رب کریم نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ فرما رہے نے میں تواڈے وچوں تواڈے اوتے ایک رسول نو مقرر کر دیتا میں او جنا رسول امت دے واسطے بڑا خیر خواہ بن کے آیا میں امت دے واسطے بڑا غمخوار بن کے آیا میں میرا نبی رؤوف الرحیم بن کے آیا میں امت واسطے میرا نبی بڑا غریز بن کے آیا میں اج تیریاں میریاں خرساں تے دنیا دے واسطے نے اج کوئی بندہ جناب آندا میں لاکھ بدی بن جاواں اج تیریاں میریاں خرساں جناب میں دنیا دے اوتے دولت مند بن جاواں کوئی بندہ آندا میں جگیراں دا جناب مالک بن جاواں کوئی آندا میں جائیداداں دا مالک بن جاواں کوئی آندا میں کوئی جناب بنگلے تے کوٹھیاں ہونیاں چاہیدیاں نے ایک ہی تیریاں میریاں خرساں نے لیکن میرے نبی نو خیرس کیسیاں لگیاں نے میرے نبی آندے نے میری امت دا ہر بندہ جہنم کو بچ کے تے جنت دے اندر چلا جاوے ابو لہب بھی جنت دے اندر چلا جاوے ابو جہل بھی جنت دے اندر چلا جاوے ابو جناب عتبہ شیبہ بھی جنت دے اندر چلے جاوے مکے دے بڑے بڑے کافر میرے نبی فرما رہے نے میری امت دے جہنم کو بچ کے تے جنت دے اندر چلے جاوے امت دے واسطے پھر میرے نبی نے بڑیاں بڑیاں پریشانیاں دے سامنے کی دینے بڑے بڑے دکھاں دے سامنے سرکار مدینہ نے کی دینے میرے نبی نو پاگل دیوانہ مجنون آکیا گیا وے امت دے واسطے آکیا گیا وے میرے نبی نو مزمم آکیا گیا وے امت دے واسطے آکیا گیا وے میرے نبی نو شیب ابی طالب دیاں جنہ کٹنیاں پئیاں تے میرے تیرے واسطے میرے نبی تے گندیاں اجڑیاں سٹیاں گئیاں تے میرے تیرے واسطے میرے نبی دیاں بیٹیاں نو طلاقاں دے پیغام ملے نے تیرے میرے واسطے ملے نے تے میرے نبی کریم دے دندان مبارک شہید کی دے گئے نے امت دے واسطے شہید کی دے گئے نے تے میرے نبی کریم نو طائف دیاں وادیاں اندر او پتھر مار کے لہو لوہان کیتا گیا وے میرے نبی نو امت دی خاطر پتھر طائف اندر کھانے پینے آج تینو مینو نبی کریم دیاں فکرہ کوئی نہیں میرے تیرے نبی نو تیریاں میریاں کنیاں فکرانے تے جناب میرے نبی کریم گار اندر روندے نظر آندے پینے تیرے میرے واسطے روندے نظر آنے نے تے راتاں دے لمبے لمبے قیام کر دے او میرے نبی اپنی امت دے واسطے روندے نظر آندے نے او کٹن راتاں مسلیاں دے کھلوتیاں پیر سج جاون خدایا کے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے میرے نبی کریم صحیح مسلم دے اندر روایت ہے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن نبی کریم رات دا قیام پہ کر دینے قیام کر دیا اللہ کریم دے قرآن دیا تلاوتاں نبی پاک پہ کر دینے میرے نبی کریم دی زبان دے حضرت ابراہیم نبی دیا دعا ماندیا نے حضرت ابراہیم نبی آمدے نے ربی انہن عزل اللہ کثیر من الناس فمن تبعنی فانہو منی حضرت ابراہیم آمدے نے ربا میری امت دے لوگ جنہ میریاں تابعداریاں کی دیا نے اللہ انہاں نو معاف کر دی جنت دے دے اللہ جنہ میریاں تابعداریاں نے کی دیا ربا تو اپنیاں مرضیاں والا میں جس طرح دے مرضی سلو کر آگے میرے نبی چل دے جانے نے آگے حضرت موسیٰ جناب عیسیٰ نبی دیاں دعاواں میرے نبی کریم دی زبان تے آ جاندیاں نے حضرت عیسیٰ نبی آندے نے ان تو عذبہم فإنہم عبادک اللہ سونے جنہ میری امت دے لوگی نے اگر رب انہاں نو معاف کر دے میں تے تو بڑا رحم کرنے والا میں اللہ تو بڑا غفور الرحیم اور رحمت
رحمت دا دریائے لاگی ہر دم وگدا تیرا اور رحمت دا دریائے لاگی ہر دم وگدا تیرا ایک قطرہ بخشے سانو کم بن جاندی ساڈا او جے اسی ویکھیے اپنے عملاں والے کچھ نہیں ساڈے پلے او جے اسی ویکھیے تیری رحمت والے بلے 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 عدل کرے تے تھر تھر کمل اچیاں شامنا والے اور رحم کرے تے بخشے جامل ساڈے جے منہ کالے حضرت موسیٰ جناب عیسیٰ نبی آندے نے رب اگر انہوں معاف کر دے میں تے تو بڑا رحم کرنے والا میں اگر رب انہوں عذاب دے میں گا اللہ بندے تے تیرے نے اللہ سونے آتامی بندے تیرے نے میرے نبی حضرت عیسیٰ نبی دیاں دعاواں پڑھ دے نے میرے نبی دیاں اکھیاں انج ڈلیاں جن سام دیاں بدلیاں برس دیاں نے میرے نبی روئی جانے نے اینا میرے نبی روندے نے حضرت جبریل جناب میرے نبی کریم دے کو لاندے نے سونے کی گویا میں میرے نبی آندے نے جبریل آج میری امت دے غم نے منو رلا کے رکھ دیتا میں آج امت دے غم نے میں محمد کریم نو رلا دیتا میں آئے میری امت دا کی بنے گا حضرت جبریل آندے نے سونے اللہ کریم نے فرمایا والا سوفا یوتی کا ربو کا فترضا اے سونے کل قیامت دا دن ہوئے گا اسی تینوں تیری امت دے بارے راضی کر دے مانگے فرمایا سونے اسی تینوں امت دے بارے راضی کر دے مانگے میرے نبی فرماندے نے او غلامو اللہ کریم نے میرے سامنے دو آپشناں رکھیاں دو گلاں رکھیاں نے سونے پہلی گل دے وے اپنی ادھی امت نو بخشوا کے جنت دے اندر لے کے چلا جا اسی تیری ادھی امت نو جنت دے اندر بے دینے اور دوسری گل وے کہ اسی تینوں شفاعت دا حق دے دینے تو قیامت والے دن اپنی امت دے بارے شفاعت کر دے جیدے پاک دے اندر تو سفارشاں کریں گا میں اللہ دیاں سفارشاں تیریاں قبول کر کے اس بندے نو جنت دے داخلے دیندہ جاواں گا میرے نبی فرماندے نے غلاموں میں اللہ کریم کو نو جناب شفاعت لے لئی نا ایک میرے نبی دا غلام کھڑا ہوندا میں آندا سونیا ایک ہی تاجے تسی والے ادھی امت نو بخشوا کے تے جنت دے اندر لے کے چلے جانے واڈی ادھی امت تے جنت دے اندر جانے میرے نبی دیاں اکھیاں ڈول پہنیاں نے میرے نبی فرمانے نے او میرے غلام میری ادھی امت جنت چ جاویں ادھی جہنم چ جاویں میں ادھی نو جہنم چ جاندا ویکھاں تے کس طرح ویکھاں میرے کول ادھی امت جہنم اندر جاندی ویکھی نہیں جا سکتی میرے نبی فرمانے نے میں اللہ کولوں شفاعت لے لئیے ال قیامت والے دن جدے حق اندر میں سفارشاں کردا جاواں گا اللہ اس بندے نو معاف کر کے تے جنت دے داخلے دیندہ جائے گا فرمایا میں اپنے اللہ کو جنت شفاعت لے لئیے کل قیامت دا دن ہوئے گا میں جدے جدے حق اندر سفارش کردہ جاواں گا اللہ میری سفارش نو قبول کر کے اس بندے نو جنت دے داخلے دیندہ جائے گا آؤ ذرا قیامت دا دن کس قدر دردناک اور کس قدر خطرناک کو دن ہوئے گا آؤ نظر عزیزان من عرض کرنا چاہ رہا میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والے اور میرے مدنی کریم آقا دے نال محبت دا اظہار کرنے والے مسلمانوں آؤ ذرا میرے مبر صادق نبی دے نال محبت اظہار کرنے والے ہو اب میرے نبی کریم نے فرمایا میں ایک طرب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون فرمایا لوکاں دے حساب دا دن قریب آنا بیاوی لیکن لوکی غفلت دے اندر مارے مارے پھر دے نظر آنے بینے او تینوں مینوں قیامت والے دن دیاں فکرہ کوئی نہیں او دن کس قدر دردناک دن لینا فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ نَفْخَةٌ وَاحِدَةٌ وَحُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ فَدُكَّتْ دَكَّةً وَاحِدَةً لیکن جناب اسرافیل نے سور پھونکنا میں ہر پاسے تباہیاں مچانیاں نے ہر چیز نے فنا ہو جانا میں
نے تیرے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جانے نے تیرے محل بھی ڈہ جانے نے تیریاں کوٹھیاں نے بھی فنا ہو جانا وے تیریاں جگیرہ جائیداداں نے بھی فنا ہو جانا وے آج جنہ دولتاں تے مان کرنا وے اینا دولتاں نے قیامت والے دن تینوں نظر نہیں آنا ہر چیز نہیں فنا ہو جانا وے نہیں رہنا گا یار پیاریاں نے اے جا نہیں میل چباریاں نے نہیں رہنا گا یار پیاریاں نے اے جا نہیں میل چباریاں نے ایتھے کام گمانگ بسیرا وے دیندہ گھیرا پھیرا وے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایک ہی پھیرا وے ایتھو نظر بچا کے ٹور چلیے تیرا اگے سفر لمبے نامے سنجے میل تے ماڑیاں چھڑنے نے چنڈے ویچ قبراں دے جا گڑنے نے کڑی چل دی رک جانی جد چابی عمر دی مک جانی نبضہ رحم حکیمہ دے ہاتھ پڑیاں اولی موت والی سینے ٹھک جانی تیرے کمر لے کے پچ رہ جانے تیرے کوٹ گمیداں دے ٹہ جانے اسا سنیا پیا دے دیس اندر اتھے آنیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے ایک نکی جی رحموں کوٹھی ملنی جدے بوے تے نہ کوئی باریاں نے جڑے کہندے سی مرانگے نال تیرے آج انہاں بھی بازیاں ہاریاں نے دن راتی جڑے ترس دے سی دیدنوں آج انہاں بھی باریاں ماریاں نے جڑے ویلے خزانے فضا چیا کے رخ بدلی پنچھی اڑ گئے مار اڈاریاں نے زشان مدنی چٹھائی جگ سانا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے ہم مسلمان اس کرنا جانے ہمیں دن جناب میرے نبی کریم فرمانے بینے لوکانوں قیامت والے دن قبرہ چوں اندھیاں کر کے اٹھایا جاوے گا نہ عورتاں دے جسم دے لباسوں میں گا نہ مرداں دے جسم دے لباسوں میں گا اما جی عائشہ صدیقہ دیاں ہیاں نکلیاں نے آنیاں نے سونے سے لوکاں دیاں استاندہ کی بنے گا لوکاں دیاں استاں خار خار ہو جان گیا مرد عورتاں دی طرف نہیں ویکھن گے عورتاں مرداں دی طرف نہیں ویکھن گیا میرے نبی فرمانے نے عائشہ پیاری او پریشان نہ گھومی غم زدہ نہ گھومی فرمایا قیامت دا دن ایڈا دردناک دنوں میں گا ہر بندے جناب تھے رب نفسی پکاریا گھومے گا نبی آدم بھی کہیں گے رب نفسی نبی نو بھی کہیں گے رب نفسی نبی ابراہیم بھی کہیں گے رب نفسی نبی اسماعیل بھی کہیں گے رب نفسی نبی موسیٰ بھی کہیں گے رب نفسی جناب عیسیٰ نبی بھی کہیں گے رب نفسی ہر بندہ رب نفسی پکاریا گھومے گا آشاں سر کسے بندے دی جڑت نہیں پہ سکے گی کسے والا نظرہ چوکے دیتا کی سکے ایڈا دردناک دنوں میں گا سورج جناب کمیل تے آکے اگ برساریا گھومے گا لوکان دے دماغیں جو بالے مارے گھون گے جنج ہانڈی چلے تے رکھیے دے بالے مار دیا نا وقت حشر دے ہانڈی وانگو گرمی مگز ابالے وقت حشر دے ہانڈی وانگو گرمی مگز ابالے اجنا سجے لوکاں تائیں حیبت دہشت گالے حیبت ناک شکل دسیمل حیبت ناک آوازیں سال ہزار کھلوتیاں گزرن یا 40 سال اندازیں وَتَرَمْ نَاسَ سُکارا وَمَا هُمْ بِسُکارا لوکان دی حالتیں جو میں گی انج لوکان نے نشا کی تاویں ادھی سجے گرن گے کدھی کھبے گرن گے لیکن انہا لوکان نے نشا نہیں کی تاؤں میں گا اوہ مسلمانہ دن منو قیامت والے دن دیا فکرہ کوئی نہیں آج کیڑے حوصلے نہ تو دنیا تے رب دیا نہ فرمانیاں
करना वे एक वेला आने वाला वे ओ जिस दिन रब दियां अदालतां कायम होने वालियां ने अज दुनिया ते रह के गरीबां दे मालां ते डाके भी डालना वे अज दुनिया ते रह के लोकां नाल धोखा फरेब भी करना वे अज दुनिया ते रह के लोकां दियां जायदादां दे हिस्से मारना वे लेकिन मुसलमाना दावते आले हदीस दा पैगाम सुन के ले जाओ अगर दुनिया दे उत्ते जनाब अगर काम चंगे करके जावेगा कयामत वाले दिन रब तेनू अपने अरश दा साया नसीब फरमा देगा आ सुनो मुसलमानों किस कदर दर्दनाक दिन होगा लोग सारे जमा हो के हजरत जनाबे आदम नबी दे कोल चले जावणगे आखणगे आदम नबी जी साडियां सिफारिशां करो ना हजरत आदम नबी नो कहणगे अलग तो बिया दैया आदम नबी जी तुसी ते हो जे जिन्हां नु रब ने अपने हत्थां दे नाल बनाया वे हजरत आदम नबी भी जवाब दे देंगे लोके दौड़ दे फया तू नानो गल हजरत नूह नबी दे कोल आवणगे हजरत नूह नबी भी जवाब दे देंगे लोके दौड़ दे इब्राहिम नबी कोल आएंगे हजरत इब्राहिम नबी भी जवाब दे देंगे लोके दौड़ दे मूसा नबी कोल आएंगे हजरत मूसा नबी भी जवाब दे देंगे हजरत ईसा नबी कोल आएंगे हजरत ईसा नबी भी जवाब दे देंगे लोग कहेंगे ईसा नबी जी सारे नबियां जवाब दे दिते ने असी अज जाइए थे किथे जाइए हजरत ईसा नबी आंदे ने लोग सुन लवो अज अगर रब दे सामने कोई बंदा सिफारिशां कर सकदा वे सिर्फ और सिर्फ जनाबे मुहम्मद रसूलुल्लाह कर सकदे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ जिथे मूसा ते ईसा भी डोले यूसुफ ते यूनुस लुकन सारे ओले हर नबी ते इयो ही बोल बोले ये मुहम्मद नु छड्या गुजारा नहीं होना बिना मुस्तफा दे छटकारा नहीं होना नहीं जिड़ा जिड़ा आंदा क़यामत वाले दिन मुस्तफा दी शफाअत मिल जावे अल्लाह जानदा मेरे नाल मिल के जुमला पढ़ना वे मुहम्मद नु छड्या गुजारा नहीं होना बिना मुस्तफा दे छटकारा नहीं होना हाथ खड़े करके तुम जरा बुलंद आवाज नाल पढ़ना मुहम्मद नु छड्या गुजारा नहीं होना बिना मुस्तफा दे छटकारा नहीं होना रे दरबान जन्नत ने कुंडा नीलाना दरबान जन्नत ने कुंडा नीलाना और जब तक मुहम्मदी इशारा नहीं होना रोते जदों असी ऐसे तो आने मुस्तफा दे लड़ लग जाओ अगर क़यामत वाले दिन चाहते जे मुस्तफा दी शफात मिल जाए आज लोग आंदे ने साडी बैत करो साडी करो असी जानिए ते रब जाने बोलो क़यामत वाले दिन किसे पीर फकीर दी सिफारिश काम आउनी उच्ची बोलो काम आउनी एक तो हो रहा तुसी इरादा करके बैठे हो कि असी तेरी गल मननी नहीं बस इत्थे ही गल रखिया जे है गल मननी नहीं तुसी अज मान लो भावे बाद चो ना मनिया जे है खुदा वास्ते वेखो मेरे हत्थां वालों मिल के जरा पढ़ो हाँ जरा सारे वो तो जो असी जन्नत च चले जाना ना होते फिर कहना होना तुम मुसीबत नेड़े नागे पारा क्यों जी जागदे हो ना पे सारे ही हाथ खड़े करो हाँ माशाअल्लाह जेड़े जागदे हो पे लो अल्लाह तुहानू जागन दी तौफीक दवे ते मेरे नाल हुण मिल के जुमला पढ़ना सारियां ने होना तुम मुसीबत नेड़े नागे पारा हो जानियो नायो तेरे मतां दी चाल जिन्ना जन्नत दे अंदर मुस्तफा दी सिफारिश मिलनी है ते जन्नत च जाना है होना तुम मुसीबत नेड़े नागे पारा
ओ जानी होना यो तेरे मतां दी छाए ओ जिन्ना तेरी नौकरी दा बड़ा पाउना है ओ जिन्ना तेरी नौकरी दा बड़ा पाउना है मैं वारी वारी जा तो किन्ना सोना है मिल के जरा मैं वारी वारी जान तो किन्ना सोना है अल्लाह जानदा मैं कमा सियालकोट बड़ा सोना वे अल्लाह जानदा सियालकोटियां ने राजी होना वे ते जे मैं कमा लाहौर बड़ा सोना वे अल्लाह जानदा लाहौरियां ने उत्थे ही रहंदे जिथे है ना उत्थे ही रहंदे खोलो इको थोड़ी जी ते अल्लाह जानदा अगर मैं कमा फैसलाबाद बड़ा सोना वे अल्लाह जानदा फैसलाबादियां ने राजी होना वे ते जे मैं इत्थे बैठ के कमा तुसी कमो ओ मेरा कमली वाला महबूब बड़ा सोना वे अल्लाह जानदा वे अर्श वाले रब ने राजी होना है क्यों जी करना ना अपने रब नो राजी हाथ खड़े करो हाँ जेड़े जेड़े आंदे रब राजी हो जाए लो मिल के मेरे नाले जुमला पढ़ना क्यों जी हुजूर नु सोना मानदे हो ना सारे ते मैं होना मैं वारी वारी जान तो किन्ना सोना में अल्लाह जानदा पता नहीं लोड शेडिंग हो गई है तुहाडे अल बोलदे क्यों नहीं मैं वारी वारी जान तो किन्ना सोना है बोल पे तुसी माशाअल्लाह कोई नहीं गल मैं भी ब्रैलर खादा ते तुसी भी खादा ही होना मैं बोलना वाला तुसी भी बोलो मिल गए मैं वारी वारी जान तो किन्ना सोना है तेरे जिया घोर ना कोई होना है तेरी याद बाजो सानू कोई कम नहीं तेरी याद बाजो सानू कोई कम नहीं इसे लेते मौत दा भी कोई गम नहीं आओ जी अपने मुस्तफा तो अपनी जाना नछावर करने वास्ते तैयार हो हाथ खड़े करके जेड़े मुस्तफा तो अपनी जान दी कुर्बानी देने वास्ते तैयार ने बाहर ले भी जनाब आंड गवांड कोई बंदा हाथ थले ना करे नबी पाक दी खत्मे नबूवत वास्ते मन मिटन वास्ते तैयार हो जिथे भी खत्मे नबूवत दी कॉन्फ्रेंस होए उथे पहुंचोगे सारे तुसी लो मिल के जरा इन्ना तो मुसीबत ने रहना के पारा ओ जानी होना यो तेरे मतां दी छाए ओने ना तुम तेरे जयो तो मैं वारी वारी जा तो किन्ना सोना है तेरे जिया घोर ना कोई गोना में तेरी याद बाजो सन कोई कम नहीं तेरी याद बाजो सन कोई कम नहीं इसे लेते मौत दा भी कोई गम नहीं ओए कब्र च मिठी नींद कब्र च मिठी नींद असा सोना है मैं वारी वारी जान मिलके मैं वारी वारी जान आओ हजरात जान मनर्द करना चाह रहा मेरे इमाम अंबिया दा कलमा पढ़ने वाले मेरे मदनी करीम आका दे नाल मुहब्बत दा इजहार करने वाले मुसलमानों आओ सारे लोग दौड़ दे मेरे कमली वाले महबूब दे कोला मन गए आका साड़ियां सिफारिशां करने वो मेरे नबी जवाब नहीं देंगे बल्कि अपने उम्मत दे हक दे अंदर मेरा नबी सिफारिशां कर देवेगा मेरा नबी जवाब नहीं देगा बल्कि उम्मत दे हक अंदर मेरा नबी सिफारिशां कर देगा ते अल्लाह दे पाक नबी फरमाने ने कल क़यामत दा दिन होएगा मैं अल्लाह दे सामने सजदे अंदर पै जावांगा 7 दिन ते 8 रातां मेरे नबी फरमांदे ने मैं सजदे अंदर ही प्यार मांगा अल्लाह कहणगे इरफा रासा का सल तो दिमाशेता ए कमली वाले अपने सर नो उठावो जिंज तुसी कहंदे जाओगे मैं रब उंजी करदा जावांगा फरमाया सोने अपने सर नूं उठाओ जिंज तुसी कहंदे जाओगे मैं उंज ही करदा जावांगा ते हुण मेरे नबी सिफारिश करन लगे ने ते सिर्फ 4 बंदियां दा मैं जिक्र करना जिन्हां दे बारे अंदर मेरे नबी सिफारिश करेंगे खुसूसी तौर ते कि इंज कह लो कि मेरे पास वैसे ते मेरे नबी सारी उम्मत वास्ते सिफारिश करेंगे लेकिन 4 बंदे ऐसे ने जिन्हां दी खुसूसी तौर ते नबी पाक सिफारिश करेंगे वो 4 बंदे इंज कह लो कि नबी पाक कहणगे रब्बा इन्हू
ਇਹਨੂੰ ਵੀ ਮਾਫ ਕਰ ਦੇ ਰੱਬਾ, ਇਹਨੂੰ ਵੀ ਮਾਫ ਕਰ ਦੇ ਰੱਬਾ, ਇਹਨੂੰ ਵੀ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਇਹਨੂੰ ਵੀ ਕਰ ਦੇ। ਆਓ ਜ਼ਰਾ ਉਹ ਚਾਰ ਬੰਦੇ ਕਿਹੜੇ ਨੇ, ਚਾਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੀਏ ਤੇ महबूबे अवाम इंशाअल्लाह तशरीफ लैणगे, उन्नी देर तक मैं अपनी बात खत्म कर दियांगा। आओ चार बंदे केड़े ने, पहला बंदा केड़े, आओ नजर आजीज़ा ने मनर्द करना चाह रहा मेरे इमामुल अंबिया वज़ुहा दे चिर वाले वल्लैल दियां जुल्फां वाले माज़ाक दे काजल वाले अलम नशना दे सीने वाले खलीमा दे रात दुलारे महबूब रब्बुल मशरिक़ैन व रब्बुल मग़रिबैन जद्द हसनी वल हुसैनी मौलाना मौला सकलैन अबिल कासिम मुहम्मद इब्न अब्दुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ना प्यार करने वाले मुसलमानों, मेरे रब्बे करीम ने फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरा नबी पूरे कायनात जहान वास्ते रहमत बन के आया वे, लेकिन मेरा नबी क़यामत वाले दिन खुसूसी तौर पे अपनी जनाब उम्मत दियां सिफारिशां कर देवेगा। आओ मुसलमानों, सब तो पहला केड़ा बंदा वे ओ जिदे हक दे अंदर मेरा कमली वाले महबूब ने सिफारिशां करनियां ने। अज कोई बंदा जनाब MP किसी दी सिफारिश कर देवे, ओ पूरे पिंड अंदर तो मानदा वे ए जी मेरी MP ने सिफारिश की दी है ना। कोई बंदा जनाब आंदा मेरी MP ने जनाब MN ने सिफारिश की दी है, वैसे दी जनाब सिफारिशां चौधरी लंबड़दार कर देने। लेकिन लोगों दी किस्मत दे क्या कहने, उन्हां लोगों दी शाम दे क्या कहने, ओ जिन्हां दे हक दे अंदर मेरा कमली वाला महबूब सिफारिशां करेगा। ओए मुसलमाना बख्तां ते नाज करेगा कर, तेनों रब्बे करीम ने नबी बड़ी अजमत ते शान वाला अता कीता वे। आए मैं सदके जावां अज़ीज़ां ने मल, आओ मेरे नबी करीम फरमांदे ने जेड़ा बंदा आज सुबह फजर तो बाद 10 मरतबा मेरे ते दरूद पढ़दा वे और शाम नु मेरे ते 10 मरतबा दरूद पढ़दा वे। आप मुसलमानों, मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ते तुमी कसरत दे नाल दरूद पढ़िया करना। अल्लाह करीम फरमांदे ने इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाह फरमांदे ने बेशक अल्लाह तो दे नूरानी फरिश्ते अपने नबी ते दरूद पढ़दे ने। ऐ ईमान वालियो, तुसी भी अपने नबी करीम ते दरूद पढ़िया कर। ओए मुसलमाना, नबी पाक ते दरूद पढ़िया कर। अल्लाह तेरियां सारियां परेशानियां नु खत्म कर देवेगा, अल्लाह तेरियां मुसीबतां नु खत्म कर देवेगा। मेरे नबी ते कसरत नाल दरूद पढ़िया कर। अल्लाह जानदा किसे शै दी रब कोलों मंगन दी लोड़ नहीं रहेगी। अल्लाह तेनों मैनू दरूद दियां बरकतां ना बिन मंगी अता कर दे जावनगे। अल्लाह तेनों मैनू बिन मंगी अता कर दे जावनगे। ओ कौन कहता है कि आले हदीस जरूर नहीं पढ़दे? ओ कौन कहता है कि नबी करीम ते आले हदीस जरूर नहीं पढ़दे? ओ ना मैं तेनों मुहब्बत दा पैगाम देना आया वे। ओ लोगों नफरतां नू खत्म कर देवो, इन्हां कदूरतां नू खत्म कर देवो। मैं जना फिरका वरीयत दा कायल नहीं गा, लेकिन तेनों मुहब्बत दे नाल एक बात दसदा जावां, आले हदीस दी दावत तेनू देंदा जावां। ओ लोगों किसे दी सुबह हुंदी है कवालियां सुन के, ओ किसे दी सुबह हुंदी है जनाब गाने सुन के हुंदी है, लेकिन अहले हदीस दी सुबह हुंदी है ते नबी करीम ते दरूद पढ़दियां हुंदी है। अहले हदीस दी शाम हुंदी है ते मुस्तफा ते दरूद पढ़दियां हुंदी है। जरा मिल के तुसी भी एक बारी मेरे नाल मिल के पढ़ लवो ना जरा, अल्लाहुम्मा मिल के दरूद पढ़ना। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिल व अला आली मुहम्मदिल अम्मा सल्लैता अला इब्राहीम व अला आली इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिल व अला आली मुहम्मदिल अम्मा बारकता अला इब्राहीम व अला आली इब्राहीम इन्नका हमीदुम मजीद। ए मेरे नबी करीम ते 10 मरतबा सुबह शाम एड़ा बंदा दरूद पढ़दा वे, मेरे नबी फरमाने ने
ایسے بندے دے حق دے اندر میں قیامت والے دن سفارشاں کر دے مانگا۔ میرے نبی کریم دا جناب دوسرا بندہ کیڑا میں او جدے حق دے اندر میرے نبی نے سفارشاں کرنیاں نے اللہ کریم فرمانے پہ نے لقد رضی قد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرا نبی بڑا جناب غفور الرحیم، میرا نبی بڑا رؤوف الرحیم بن کے آیا میرا نبی امت دے واسطے بڑا غریز بن کے آیا عام مسلمان دوسرا کیڑا بندہ میرے امام عالی مقام حسنین دے نانا جاننا پیار کرنے والے مسلمانوں میرے نبی فرمانے نے او جنہیں بندے نو رب نے اتنی طاقت دیتی ہے نا او بندہ میرے شہر گل توجہ نا میرے شہر مدینے دے اندر او بندہ رہائش رکھ سکتا او جڑا بندہ میرے شہر مدینے دے اندر رہندا او دے مدینے دے اندر رہ کے او دے تے طرح طرح دیاں پریشانیاں دیاں نے او دے تے مصیبتاں دیاں نے لیکن او بندہ پریشانیاں دے سامنے کردا او بندہ دکھاں دے سامنے کردا او جڑا بندہ میرے مدینے اندر رہ کے انہاں مصیبتاں دے سامنے کردا میرے نبی فرماندے نے بندہ مدینہ نہیں چھڑدا بلکہ مدینے دے اندر ہی فوت ہو جاندا ادھر میرے نبی فرمانے نے قیامت والے دنوں دیاں سفارشاں میں کر دے مانگا ادھر میرے نبی کریم دا پیارا غلام حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کون سمال او میرا مظلوم سمال او میرا سخی سمال رضی اللہ تعالیٰ عنہ حضرت مولا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کون نے او جنہاں میرے نبی کریم نے 22 مرتبہ جنتیاں بشارتاں دیتیاں نے میرے نبی فرمانے نے عثمان فی الجنہ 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 میرے نبی فرمانے نے ما ذرہ عثمان ما ذرہ عثمان فرمایا عثمان آج دے دن کوئی بھی عمل نہ کرے آج دے بعد میرا عثمان کوئی بھی عمل نہ کرے لیکن میرا عثمان پھر بھی جنتی ہے نا حضرت مولا عثمان رضی اللہ تعالیٰ عنہ انکار کے مسند خلافت دے بیٹھ دینے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ مسلمانوں میرے نبی کریم دے ممبر دے کھڑے ہو کے حضرت عثمان خطبہ دے رہے ایک باغی کھڑا ہوندہ میں آمدہ عثمان اسی تیرا خطبہ نہیں سننا ایک دو بعد دوسرا باغی کھڑا ہوندہ میں دوسرے تو بعد تیسرا باغی کھڑا ہوندہ میں آمدہ عثمان اسی تیرا خطبہ نہیں سننا ایک باغی ظالم کھڑا ہوندہ میں انہیں میرے عثمان تے پتھر برسانے شروع کر دیتے نے او کہتے میرے عثمان نو پتھر لگ رہے نے ادھے میرے نبی کریم دے ممبر نو پتھر لگ رہے نے ایک ظالم مگے بڑھنا میں او جیڑا سا میرے عثمان نے پکڑیا میں او لے کے آزرہ طریق اسلام دے اندر ایسا مظلوم تے لے کے آنا او جدے تے سقدر ظلم کیتا گیا گو میں اب میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا اے ظالم آسا پکڑ کے توڑ دینا وے میرے عثمان دیاں غیاں نکل جاندیاں نے آمنے نے ظالم اس آسے نوتے نہ توڑ دا اس آسے نوتے میرے نبی پکڑ کے جناب خطبہ دین دینے نے میرا ابو بکر جناب جمعہ پڑھان دینے نے میرے عثمان عمر اس آسے نو پکڑ کے خطبہ دین دینے نے او ظالم اس آسے نوتے نہ توڑ دا حضرت عثمان نو مسجد نبی چو نکال دیتا جانا میں میرے عثمان نو گھر اندر بند کر دیتا جانا میں حضرت عثمان نو گھر اندر نظر بند کر دیتا جانا میں او میرے عثمان دا پانی بھی بند کر دیتا جانا میں میرے عثمان دا کھانا بھی بند کر دیتا جانا میں آج جدو مکرم دے دن شروع دینے ہر بندہ دا جی کربلا دے میدان دے اندر او میرے عثمان جناب حسین دا پانی بند کیتا گیا میں ہر پاسے رولا پہ جانا میں او دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں او دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی وند دیتیاں جانا او میرے
شیر غازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر گئے او جس گھر کا ہر ایک بچہ او جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا گئے حسین تیرے بھی نے حسین میرے بھی نے او جڑا بندہ حسین نہ محبت نہیں کردا میں انہوں جناب اسلام تو خالد مننا او جڑا میرے عثمان نہ محبت نہیں کردا انہوں بھی میں پکا بیمان مننا حضرت عثمان دا جناب حسین دا پانی تینوں یاد رہا لیکن تینوں میرے عثمان دا چالی دن دا پیاسا عثمان کیوں نہ یاد رہا انہوں میرے عثمان دا پانی بند کرنا کیوں نہ یاد رہا حضرت عثمان رضی اللہ خدا نو دا آج نہ پہلا دن آندہ پانی باندے دوسرا دن آندہ میں پانی باندے تیسرا دن آندہ میرے عثمان دا پانی باندے چوتھا دن آندہ میرے عثمان دا پانی باندے پنجواں دن آندہ میرے عثمان دا پانی باندے ستویں دن بھی پانی باندے آٹھویں دن بھی پانی باندے نویں دن بھی پانی باندے ایک دن رات دیاں طریقیاں دے اندر حضرت مولا علی حیدر قرار شیر خدا رضی اللہ خدا لانو ان کر کے رات دیاں طریقیاں دے اندر او میرے عثمان رضی اللہ خدا لانو جا کے مل دینے آمدے نے عثمان آوے کو بار فوجاں کھڑیاں نے عثمان سانو اجازہ دے مولا حسین نہ باغیاں دیٹ دے نالٹ وجہ دیاں نا لیکن میرے عثمان فرمانے نے او میرے ساتھیوں منو دستے سہی میں انہاں گلیاں اندر کس طرح خون بغاواں او جنہاں گلیاں اندر میرے کملے والے محبوب دیاں تنیاں لگیاں نے انہاں گلیاں اندر میں عثمان کس طرح خون بغاواں حضرت علی اندر عثمان دوسری گالے وے تسی پچھلے دروازے رستے تسی مدینہ چھڑ کے چلے جاؤ نال تسی جناب یمن دے اندر چلے جاؤ یا ملک شام دی سرزمین تے عثمان تسی چلے جاؤ حضرت عثمان دیاں ہیاں نکلیاں نے آندے نے او میرے پیارے علی منو دس دے صحیح میں مدینہ چھڑ جاؤں اگر میں شام دی سرزمین تے چلا جاؤں منو دس دے گا نبی کریم دا روزہ بھی ہوئے گا کہ نہیں ہوتے میرے نبی دی مسجد بھی ہوئے گی کہ نہیں حضرت علی دیاں بھی ہیاں نکلیاں نے میرے عثمان بھی روندے نظر آندے پینے حضرت عثمان رضی اللہ خدا لانو آندے نے اس میرے علی میں کس طرح اس مدینے نو چھڑ کے جاؤں او جس مدینے اندر میرے نبی دی مسجد او جس مدینے اندر میرے نبی دا روزہ میں لوگوں بھی دن آ جاندے نے 18 ذی الحج دا دن آندا میں میرے عثمان رب دے قرآن دیاں تلاوتاں کر دے پینے ایک ظالم اندر بڑھدا میں ایک باغی دیوار پھلا کے اندر آندا میں میرے عثمان دے سر تے وار کردا میں میرے عثمان دے سر چو خون نکلنا شروع ہو جاندہ میں حضرت عثمان زمین تے گر جاندے نے ایک ظالم عمر بن حمق ظالم کتا دنیا جام دنیا دا کتا بیمال میرے عثمان دی چھاتی تے جردہ میں لوگو جناب اٹھاؤ انسانیت موت کے دروازے پر مولانا ابوالکلام آزاد رحمہ اللہ دی کتاب جناب عمر بن حمق نے میرے عثمان دی چھاتی تے 7 کھنجران دیوار کی دینے حضرت مولا عثمان رضی اللہ تعالیٰ نو جناب جام شہادت نوش کر جاندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ او جڑے اللہ دے رسی اندر مارے جاندے نے انہاں نو مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ میں شہید کی جو موت گئے وہ قوم کی زکاة گئے شہید کا جو خون گئے وہ قوم کی زکاة گئے حضرت مولا عثمان رضی اللہ تعالیٰ نو اجنا جامع شہادت نوش کر جانے نے لیکن میرے عثمان نے مدینہ نہیں چھڑیا میرے نبی دا شہر مدینہ نہیں چھڑیا میرے نبی کریم فرمانے نے او جڑا بندہ میرے شہر مدینہ اندر رہنا میں انہوں مدینہ اندر ہی پریشانیاں ہوندیاں مصیبتاں دیاں نے لیکن وہ بندہ مدینہ نہیں چھڑدا اسے مدینہ اندر ہی فوت ہو جاندہ میں میرے نبی فرمانے نے علی قیامت دا دن ہوے گا ایسے بندے دے حق دے اندر میں اللہ دا نبی سفارشہ کر دے مانگا
فرمایا جڑا میرے شہر مدینے اندر رہندا انہوں مدینے اندر ہی موت آندی ہے، میں فرمایا قیامت والے دن اس بندے دے حق دے اندر سفارشاں کر دیاں گا، اللہ تو انہوں مکے لے جائے، اچھی ساری آمین کہو، اللہ تو انہوں مدینے لے جائے، اللہ کر کے تسی سارے ہی اتھے جا کے مر جاؤ۔ ہون ٹلی آمین کہیے کہیں بندیانے، ہوں جی مدینے اندر موت چاندے ہونا، اللہ یا مکے اندر کر دے دے یا مدینے اندر کر دے دے، اللہ موت دے تے اپنے سونے نبی دے شہر مدینے اندر ہی موت دے، ہوں جی جانا نا سارے نے مدینے، علم نشرہ دا سینہ میں اوہی عرب نگینہ میں لوکاں دیا لکھ ٹھارا او ساڑھی ٹھار مدینہ نہیں مزہ نہیں آ رہا، جدی ٹھار مدینہ مل کے پڑے گا، ساڑھی ٹھار مدینہ، ہاتھ کھڑے کر کے ذرا ساڑھی ٹھار مدینہ اے میں کیوں نہ اتھے شیر پڑھ دے مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا، اللہ تو انہوں سارے نو جانا نصیب فرمائے، اینی کو آمین اللہ جانا تسی مسجد جو باہر نہیں نکلنا اچھی ساری کلو آمین، کیوں جی جانا نا سارے نے مکے مدینے، ہاتھ کھڑے کرو ہاں جنہیں جانا ہے، لو تسی اپنے واسطے جملہ پڑھنا تے میں اپنے واسطے مل کے منو پتہ لگے کدا جان نو جی کر دے، مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا، مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا، کر کے صفا مروہ مولا انہوں میں مناواں گا، کر کے صفا مروہ مولا انہوں میں مناواں گا، نالے کراں گا میں نالے چماں گا میں حجر اسود سارا، مولا سانو معاف کر دے، مل کے ذرا مولا سانو ہاتھ کھڑے کر کے دومی ذرا مولا سانو معاف کر دے، حتیم وچ بہ کے مولا میں زم پیواں گا، حتیم وچ بہ کے مولا میں زم پیواں گا، میرے نبی فرماندے نے جڑا بندہ زم دا پانی پین تو پہلے، قاری صاحب چوینڈے آگے نے ماشاءاللہ، تے آؤن والے نیان قریب انشاءاللہ پہنچ جان گے، کیوں جی سنو گے نا قاری صاحب نو تے بیدار ہوو گے نا انشاءاللہ، میں تو انہوں بیدار ہی کرنا ہے، تھکے دے نہیں اکے دے نہیں، بول لیں دیو کہ نہیں نہیں، بس ٹھیک ہے تُسی اس طرح ہی رہا جے ہے، بولنا بھی نہیں بول ہے، میرے نبی فرماندے نے جڑا بندہ زمزم دا پانی پین تو پہلے جڑی بھی دعا کرے نا اللہ دی دعا نو قبول کر دینے، اس بندے دی دعا نو رد کدی بھی نہیں اللہ کر دے، اللہ سونیا زمزم دا پانی پینا نصیب فرما، اللہ اتھے جا کے پینا نصیب فرما، لو پھر مل کے میرے نا جملہ پڑھنا درا، حتیم وچ بہ کے مولا، حتیم وچ بہ کے مولا میں زم پیواں گا، نالے کراں گا میں، نالے کراں گا میں قیام ہزاراں، مولا سانو معاف کر دے، مولا سانو بلندوانا مولا سانو، ہاں نظر عزیزان منرد کرنا چاہ رہا میری امام علی مقام سیدہ شمام علی جنہ دینانا جانل پیار کرنے والے مسلمانوں، آؤ ذرا تیسرا کڑا بندہ میں اور جدے حق دے اندر میرے کملی والے محبوب نے سفارشہ کرنیاں دے، میرے نبی فرمانے نے جدو مؤذن اذان دینا میں سنن والا بھی جناب دی اذان دا سن کے جواب دینا میں، ادھر مؤذن آندہ میں اللہ اکبر اللہ اکبر، سنن والا بھی آندہ
आंदा में अल्लाहु अकबर वो जनांदा में शहादु अल्लाह इलाहा इल्लल्लाह सुनन वाला भी आंदा में शहादु अल्लाह इलाहा इल्लल्लाह इधर जनाब अज़ान मुकम्मल हो जाती है उधर मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम फरमाने ने सुम्मा सल्ला अलैया फिर अज़ान सुन के मेरे ते जड़ा बंदा दरूद पढ़दा वे अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन अम्मा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन अम्मा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। मेरे नबी फरमाते ने फिर मेरे वास्ते दरूद पढ़न तो बाद जेड़ा बंदा मेरे वास्ते मुकामे महमूदियां दुआवां करदा वे ओ जेड़ा बंदा ए दुआ मंगदा वे अल्लाहुम्मा रब्बा हाज़िहि दावत तामत व सलातिल मिलके पढ़ो हजरा अल्लाहुम्मा रब्बा हाज़िहि दावत तामत व सलातिल काइमा आति मुहम्मदनिल वसीला वल फजीला। मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम फरमाने ने ओ जेड़ा बंदा मेरे वास्ते जनाब मुकामे महमूदियां दुआवां करदा वे ऐसे बंदे दे हक दे अंदर मैं अल्लाह दा नबी सिफारिशां कर देवांगा। जेड़ा बंदा अजान सुन के फिर ओदा जवाब देंदा जेड़े जेड़े कलिमात मुअज्जिन कहंदा ओही कलिमात सुनन वाला कहंदा मेरे नबी फरमांदे ने फिर मेरे ते दरूद पढ़दा फिर मेरे वास्ते मुकामे महमूद दी दुआ करदा। आप फरमांदे ने कल क़यामत दा दिन होएगा ऐसे बंदे दे हक दे अंदर मैं अल्लाह दा नबी सिफारिशां कर देंगा। एरे तो मुराद ये नहीं कि बस अजान दा जवाब दिता ते नमाज तो छुट्टी ये जवाब नहीं है एदा मतलब ये नहीं बल्कि उठ के नमाज भी पढ़नी है। पढ़ोगे ना इंशाअल्लाह हाथ खड़े करो है इंशाअल्लाह पढ़ोगे ना माशाअल्लाह अब्दुल मनार रासिक साहब बड़ा जानदार शानदार फजर दी नमाज से जनाब दरस दे रहे सन बड़ा प्यारा उन्होंने खिताब किया सारे पढ़ोगे ना सवेरे फजर दी नमाज जेड़ा बंदा नमाज पढ़दा फिर नमाज अदा करदा उस बंदे नूं नबी पाक दी सिफारिश मिलनी है। जेड़ा अजान सुन के कल्ला जवाब देवे ते नमाज ना पढ़े उस बंदे नूं सिफारिश हो सकनी उस नबी पाक ने उस बंदे की सिफारिश नहीं करनी। और कई बंदे एडे होंदे ने इधर जनाब अजान हुंदी उधर टीवी लगा हुंदा ते बंदे आंदे ने ऐ असीं अजान दा एहतराम करने आ बंदे आंदे ने तैनूं नहीं पता अजान हुंदी है पई टीवी बंद कर दे आवाज़ बंद कर दे बंदे आवाज़ बंद कर देने ये साडी मुहब्बत है। होना तो चाहिए सी उधर अजान हुंदी है पई असीं अपना टीवी बंद करके उठ के मस्जिद की तरफ चले जाते क्यों जी होना चाहिए सी ना इस तरह लेकिन असी जनाब आवाज़ बंद करने उधर अजान होंदी है फिर असी उस तरह शुरू कर देने। लाहौर के अंदर ना मेरे एक अजीज रहिंदे ने उन्हां दे घर दे सामने एक ईसाइयां दा घर है तो मैनू मेरे अजीज ने बात सुनाई कह लगे एक दफा ना उधर ओदा जड़ा ईसाई औरत का बच्चा सी वो टीवी ला के टीवी पे वेखदा उधर मगरब की अजान का टाइम हो गया तो जो मगरब की अजान शुरू हुई ना तो बाहरों ईसाई औरत ने अपने पुत्र नूं आवाज़ दी बेटा टीवी बंद कर दे मुसलमाना दी अजान का टाइम हो गया। उन्हें उस टाइम टीवी बंद कर दिता एक ईसाई हो के इन्ना एहतराम करदा असी मुसलमान हो के जनाब सिर्फ आवाज़ ही बंद करने नज़र फिर साड़ियाँ उस तरह टीवी ते रहिंदियां क्यों जी हुंदा कि नहीं इस तरह। इंशाअल्लाह बंद करोगे ना टीवी अजान दे टाइम नमाज भी पढ़ोगे ना सारे ही। आओ मेरे नबी करीम अलैहिस्सलाम फरमाने ने जेड़ा बंदा अजान सुन के फिर उसदा जवाब देंदा फिर मेरे ते दरूद पढ़दा फिर मुकामे महमूद दी मेरे वास्ते दुआ करदा अल्लाहुम्मा रब्बा हाज़िहि दावति तामति वस्सलातिल काइमा आति मुहम्मदनिल वसीलता वल फजीला। मेरे नबी फरमाने ने ऐसे बंदे दे हक दे अंदर मैं अल्लाह दा नबी सिफारिशां कर देंगा। किन्ने बंदे हो गए ने चार माशाल्लाह सही तुसीं जागदे हो पे तीन बंदे हो गए ने चौथा बंदा आओ सुनो जिहदी नबी पाक अलैहिस्सलाम ने सिफारिश करनी है। पहला जिहड़ा नबी पाक दे सुबह शाम दरूद पढ़दा किन्नी किन्नी वारी 10-10 वारी ओदी सिफारिश नबी पाक ने करनी है। और दूसरे नंबर ते की सी
جڑا میرے شہر مدینے اندر روے اوتھے ہی فوت ہوئے. اور تیسرے نمبر جڑا اذان دا جواب دین تو بعد درود پڑھے پھر میرے واسطے مقام محمود دی دعا کرے. نبی پاک فرماندے نے او دے حق دے اندر میں سفارش کراں گا. آؤ چوتھا کیڑا بندہ ہے جدے حق دے اندر میرے کملی والے محبوب نے سفارشاں کرنیاں نے. آؤ نظر عزیزاں نے من اللہ اللہ میں قربان جاواں عزیزاں نے من مسلمان عرض کرنا چاہنے بھی او میرے کملی والے محبوب دا کلمہ پڑھنے والے ہو. آؤ ذرا میرے نبی کریم علیہ السلام فرمانے نے او جڑا بندہ دنیا دو تیرا کہ جناب دے دے کسے قسم دی مصیبت آندی ہے نا او کسے قسم دی پریشانی آندی ہے. آج جناب بندے نے کاروبار شروع کیتا وے او دے وچوں بندے نو نقصان ہو جاندا وے یا اللہ کریم نے بندے نو پتر دیتا وے اللہ پتر کھو لیندا وے. اج رج کے پتر دیاں خوشیاں وی ویکھنیاں نصیب نہیں ہویاں. اللہ کریم نے پتر اپنے کول بلا لیا وے او میہ موت دی ہوا وگی او لوکوں وس دے گر ویران ہو گئے او میہ موت دی ہوا وگی لوکوں وس دے گر ویران ہو گئے. او لو بول دے نے سنیاں بیٹھ گا دے او خالی بندے آباج مکان ہو گئے او جنہ باغاں دے گئے نے ٹور مالی او سک کے ٹنگراں وانگ ہو گئے. اتر نہیں جنہ دے جہانی اندر او گم اونا دے نامو نشان ہو گئے او نئی موت کسے نو چھوڑ دیجے او نئی موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے او مکھ پیارے اولوں موڑ دیجے ایتھوں کلے ہو گئے جوڑے نے او ایتھوں کلے ہو گئے جوڑے نے ای ماپیاں پائے وچوڑے نے او کئیاں ہتھی پتر ٹورے نے او کار یاد قبر دیاں کنانو او کار یاد قبر دیاں کنانو او رکھ یاد کفن دیاں بندانو او چھانڈ جانے زن پر زنانو او فانی چند دن جگ دے جی گئے نے او پھر موت پیالہ پی گئے نے او سب یار مسافر تھی گئے نے او لا الہ الا اللہ. اللہ کریم نے اگر بندے نو پتر دیتا وی لیکن اللہ جے راج کے بابل نے پتر دیاں خوشیاں بھی نہیں ویکھیاں اج راج کے پتر دا مکھڑا بھی نہیں تکیا لیکن اللہ نے اس پتر نو اپنے کول بلا لیا وی. پھر نبی کریم علیہ السلام فرمانے نے آپ پتر دی جنا غمی دے ہوتے بندہ رب دیاں نفرمانیاں نہیں کردا اللہ کریم دے گلے شکوے نہیں کردا او جڑے بندے تے مصیبت آوے انہاں مصیبتاں دے اندر صبر کردا وے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اللہ صبر کرن والیاں دے نال ہوندا وے او صبر بنا دکھ ٹل دے نہیں او صبر دکھاں دا دانو او صبر بنا اج وچ مصیبت کوئی نہیں بندا وانو. عام مسلمان عرض کرنا چاہ رہے ہیں اللہ کریم نے میرے نبی نو 4 بیٹیاں تے 3 پتر عطا کیتے نے. اللہ نے پتر یکے بعد دیگرے اپنے کول بلا لے نے. اللہ دے پاک نبی نو اللہ نے کہ پتر عطا کیتا وے اس پتر دا نام میرے نبی نے ابراہیم رکھیا وے لیکن مرضیاں میرے مولا دیاں نے. ایک ویلا او بھی آندا وے میرے نبی نو خبراں پوندیاں نے سونے آ تہاڈا پتر ابراہیم بیمار اے موت دی کشمکش دے اندر تہاڈا پتر ابراہیم میرے نبی کریم جاندے نے او کوٹلی چندران دے رہن والے جاننا وے اولاداں دے غم ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے نے. اولاداں دے غم ماپیاں دے لک توڑ کے رکھ دیندے نے. اگر اولاداں دے غم پوچھنے نے انہاں نو پوچھ جنہاں نو
نو اج جگ تے بخاراں نظر نہیں آندیاں پیاں اگر اولاداں دے غم پوچھنے دی انہاں لوکاں نو پوچھ جنہاں نو اج ابو ابو کہہ کے بلان والا نظر نہیں آندا پیا میرے نبی کریم علیہ السلام جلدی دے نال آندے نے اپنے پتر ابراہیم نو میرے نبی نے اپنے بازواں تے اٹھایا وے اللہ دے پاک نبی اپنے پتر دا مکھڑا تک دے جا رہے نے ادھر میرے نبی دے ہتھاں دے میرے نبی دے پتر دی روح پرواز ہو جاندی ہے نا او موت کہے میں آنا ہی آنا میتھوں پائی کسے رہائی نا او موت کہے میں آنا ہی آنا میتھوں پائی کسے رہائی نا اول بیٹھے نے حکیم سیانے کر دی اثر دوائی نا اللہ دے پاک نبی کریم علیہ السلام دا پتر ابراہیم میرے نبی دے ہتھاں تے اپنی روح پرواز کر جاندا وے میرے نبی دے ہتھاں تے اپنی جان دیاں بازیاں کر جاندا وے اوے لوکو سباب دے دل دی کی کفیت ہوے گی او جدے ہتھاں تے جدیاں اکھاں دے سامنے پتر نے جدائیاں دتیاں ہون گیاں میرے نبی نو اینا غم میرے نبی روئی جاندے نے میرے نبی آندے نے اے میرے پتر ابراہیم اگر شریعت جاندے نے میں اس طرح دا تیری لاش تے بیان کردا پوری دنیا ویندی محمد کریم دا پتر دنیا تو گیا وے صلی اللہ علیہ وآلہ وسلم لیکن میں تے اوہی کلمات کمانگا او جنہ دا منو رب نے حکم دیتا وے آپ فرمانے نے انا للہ و انا الیہ راجعون میرے نبی روندے نے بے آپ دے غلام آندے نے سونے آپ پیتے آندے جے انج نہیں رونا چاہی دا اسے دی وفات دے پتر مر جاوے صبر کرنا چاہی دا رونا نہیں چاہی دا رونے تسی آپ ہی کیوں روندے جے بے میرے نبی فرمانے نے میرے غلاموں انج دا رونا جائزے لیکن جڑا بندہ وین پاندا وے اج نہ چیخا ماردا اپنے گریبان نو پھاڑدا وے ایسے رونے تو میرے نبی نے منع کیتا وے اللہ دے پاک نبی دا پتر دنیا تو چلا گیا وے لیکن میرے نبی نے صبر کیتا وے آپ فرماندے نے کسے طرح دی بھی بندے تے پریشانی آندی ہے یا دی جنا طبیعت دے خلاف کا مندا وے لیکن وہ بندہ صبر کردا وے اور صبر کر کے جناب دعا پڑھدا وے رضیت باللہ ربل و بالاسلام دینل و بمحمد نبی اسی بھی مل کے ایک باری پڑھو حضرات رضیت باللہ ربل و بالاسلام دینل و بمحمد نبی اللہ سونیا پھر کی ہویا میرے تے پریشانیاں آئیاں نے اللہ پھر کی ہویا میرے تے دکھائیں نے ربا پھر کی ہویا منو کاروبار اندر نقصان ہو گیا میں لیکن ربا سونیا رضیت باللہ ربل اللہ میں تینوں اپنا رب مان کے راضی آؤں اللہ تینوں اپنا مشکل کشا مان کے راضی آؤں اللہ تینوں اپنا داتا دستگیر مان کے راضی آؤں اللہ تینوں اپنا غوث اعظم مان کے راضی آؤں اللہ تینوں اپنا مشکل کشا مان کے راضی آؤں اللہ دے پاک نبی کریم فرمانے نے او جڑا بندہ کلمات آندا میں رضیت باللہ ربن و بالاسلام دینل اور ربا سونیا میں اسلام نو اپنا دین مان کے راضی آؤں و بمحمد نبی آؤں اور سونیا میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنا نبی مان کے راضی آؤں پھر نبی کریم علیہ السلام فرمانے نے او جڑا بندہ اسے بھی مصیبت اندر اے دعا پڑھ دا میں آپ فرمانے نے کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے دے میں ہاتھ تو پکڑ کے اپنے نال اس بندے نو جنت دے اندر لے کے چلا جاواں گا جیڑا بندہ فرمائے دعا پڑھ دے کیوں جی پڑھو کرو گے نا انشاءاللہ یاد کرو گے اس دعا نو اس دعا دے بہت زیادہ فائدے نے صبح و شام تین مرتبہ پڑھیا کر نبی کریم علیہ السلام فرمانے نے جڑا بندہ کسے مصیبت اندر دعا پڑھ دے قیامت والے دن ایسے بندے نو میں ہاتھ تو پکڑ کے اپنے نال جنت دے اندر لے کے چلا جاؤں ہو بیچ جنتاں دے عجب نظارے ہونگے
उत्ते रहमतां दे चलदे फवाने होणगे। क्यों जी जाना ना जन्नत दे अंदर असां सारियां ने। आज दोस्त साथी अंदर अगे आ जाओ, तशरीफ लै। कारी साहब आउण वाले ने, ये हालात वेखणगे ते उंज ही भावें कहण मैं तकरीर ही नहीं करनी, तुसीं अगे आ जाओ। जेड़े साथी बाहर बैठे ने ना, बाहर जेड़े साथी बैठे अंदर तशरीफ लै आओ, आ जाओ जरा। चलो आ जाओ मुंडियो, आ जाओ। नौ बजुर्ग जेड़े नहीं हिलदे पे बजुर्गां नूं बहन दिओ। नौजवान साथी आ जाओ अंदर, अगे अगे आ जाओ सारे, जल्दी आओ यार साथी दोस्त अहबाब। विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, ओ तेरे रहमतां दे चलदे फवारे होणगे। ओ जिच जन्नतां दे अजब नज़ारे होणगे, ओ तेरे रहमतां दे चलदे फवारे होणगे। पुन्नी होगी मच्छी दी मेहमानी होवेगी, सदा रहन वाली भी जवानी होएगी। ओ जाके मच्छी दे लजीज ते करारे होणगे, ओ जाके मच्छी दे लजीज ते करारे होणगे। विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। ऐं जी खानी है ना मच्छी इंशाअल्लाह उत्थे जाके। हुण ते वैसे मौसम गुजरदा पिया ते इंशाअल्लाह फिर आ जाएगा, इत्थे भी खानी है, जन्नत के अंदर भी जाके खानी है। उन्नी कोई मच्छी दी मेहमानी होवेगी, सदा रहन वाली भी जवानी होएगी। ओ जाके मच्छी दे लजीज ते करारे होणगे। विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। दाढ़ी मुछ कोन शक्ल बेनियाज होवेगी, दाढ़ी मुछ कोन शक्ल बेनियाज होवेगी। हुसन नबियो सदा दाऊद दी आवाज होवेगी। 32-33 सालां दे जवान थे सारे होणगे। विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। सोने चांदी दियां इट्टां दे महल होणगे। मेरे नबी फरमांदे ने जेड़ा बंदा 10 मरतबा सूरत इखलास की तलावत करदा, कितनी मरतबा? 10 मरतबा सूरत इखलास पढ़दा, कुल हु अल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहु कुफुवन अहद। आप फरमाने ने 10 मरतबा पढ़ने वाले दी अल्लाह एक कोठी जन्नत के अंदर बना देंदे ने। और कोठी कैसी है? जिदी एक इट चांदी दी है, एक इट सोने दी। आगे ने कारी साहब, आगे ने कारी साहब माशाल्लाह चंद लम्हात के अंदर इंशाल्लाह पहुंच जाएंगे। एक इट ओदी चांदी दी होएगी, एक इट सोने दी होएगी। क्यों जी इस तरह के महल बनाने ना इंशाल्लाह असी। ते आप फरमाने ना 10 मरतबा पढ़ेगा ते जिन्नी बारी भी 10-10 मरतबा गिनी जाना तुसी इंशाअल्लाह उन्ने ही महल तैयार होंदे जाणगे। सोने चांदी दियां इट्टां दे महल होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। जे कोई लेटिया ते लेटिया ही खाई जावेगा, जे कोई लेटिया ते लेटिया ही खाई जावेगा। जेड़ी चीज चाहे ओही आई जावेगी, जो सोचा ओहो मिलेगा, जो सोचा दे इशारे होणगे। विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, मिलके विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। किड्डा सोना समा पुर बहार होवेगा, ओ किड्डा सोना समा पुर बहार होवेगा। जिदो जन्नत विच रब दा दीदार होएगा। क्यों जी करना है ना रब दा दीदार? ढिले ढिले बोल दे हो पे, क्यों जी करना है ना सारे रब दा दीदार?
کئی ایسے ہون گے جنہاں نو روزانہ ہی اللہ پاک دا دیدار ہوئے گا اللہ سانو بھی انہاں بندیاں دے اندر شامل فرما لے کیوں جی کرنا ہے نا انشاءاللہ آج کھڑے کرو ہاں ماشاءاللہ سارا نے انشاءاللہ کرنا ہے کڈا سونا سما پر بغار ہوئے گا جی تو جنت وچ رب دا دیدار ہوئے گا اللہ کریم سانو قیامت والے دن مصطفیٰ دی شفاعت نصیب فرمائے اور اللہ جنت دے اندر مصطفیٰ دا ساتھ نصیب فرمائے 4 بندیاں دا میں ذکر کیتا کتنے نہیں 4 بندیاں نا میں ذکر کیتا ہے پہلے نمبر دے جڑا صبح و شام نبی پاک دے 10 مرتبہ درود پڑھو گے نا انشاءاللہ اور جڑا بندہ نبی پاک دے شہر مدینے اندر رہندا ہے اللہ سانو رہنا نصیب فرمائے اور تیسرے نمبر دے جڑا بندہ جناب اذان سن کو دا جواب دیندہ پھر مقام محمود دی نبی پاک واسے دعا کردہ اور چوتھے نمبر دے کوئی بھی مصیبت آئے دے بندہ دعا مانگدہ رضیت باللہ ربن و بالاسلام دینا و بمحمد نبیہ اللہ کو دعائے جو کچھ سنے اللہ ملدی توفیق عطا فرمائے و آخر دعوان الحمدللہ رب العالمین